میں مطالعے دے حوالے نال کوشش کیتی ودا رہا جو کتاباں اچھا کتابیں کو میں پڑھا. جوش ملی آبادی دی نثر یادوں کی برات، محسن نقوی دی شاعری، پروین شاکر دی شاعری جیڑی میں باقاعدہ پڑھی ہے. تو ان دے بعد ڈاکٹر علی شریتی جا کتاباں شاعری دے حوالے نال جیرے نام میں پہلے چاہ گیا بڑے مزیدار اور بڑے دل لہ دے انہیں کو بار بار پڑھا. تو والا ڈاکٹر علی شریتی ایک ایران دا مفکر رہا، انجا 24 کتاباں گھن کے میں رکھے ہوئے ہیں اپنے کو. وہ 24 کتاباں میں بار پڑھن، لیکن ان دے باوجود ہی ولا نویں لگ دن میں کو میرے ولا دل لہ دے انہیں کو ولا پڑھا. ایویں ہی کربلائی صاحب دے حوالے نال جناب سرور کربلائی میرے کو یہ شرف بھی حاصل ہے جو میں انہوں نے بیٹھا اور انہیں دے حکم نال کچھ قدم بھی بھرن. انہیں دی محفل دے وچ بہ کے انہیں دے کٹھے چاہ بھی پیتی ہے تو انہیں دی ڈھیر ساری گفتگو بھی سنی ہے. بالخصوص جب میں 6 ملے دا ایک پلاٹ ڈی جی خان گدا تو انہیں میں کو سمجھایا. ان دے بعد میں شادی کی تھی، شادی دے بعد میں کو بلائے نو نال اور لیکن آنکھوں نے بھی میں کو شادی تے نہیں سجا تو بلا اون حوالے نال میں کو سمجھایا انہیں بھی شادی کیوں ضروری ہے. شادی دے بعد بندے کو اپنی گھر والی واسطے فیرون نہیں بننا چاہیے. یہ سونا گالی انہیں جا میں کو اج بھی یاد ہے. تو ہن میں انہیں دا کتاباں باقاعدہ پڑھدا پیا. سجدہ سینہ نغمے نوک سینان دے میرے ہتھے کائے نہیں آئی، سجدہ سینہ میرے کو لاتی ہے، میں وہ تلاوت کرنا رہے نا. تو ہن میں کو امار یاسر خان کتاب دیتی ہے کربلائی صاحب دی فن تے شخصیت، سید مالک اشتر نے لکھی ہے. مالک اشتر کہ ایک بہت وڈا صحابی اور جنگجو دلیر نڈر سائیں دی ایک نظم پیش کرنا پیا سائیں سرور کربلائی صاحب دی. تو صاحب سن سو اور دیکھ سو جو سارے اگوان، سارے او لیڈر، سارے او قومی رہنما ساکو کیا آہ گیا. وہ لکھتن سے زمانہ ماہو مریخ دے سرحدیں تو ٹپ گئے، اساد سر پتھریں دی چوکھاٹ تو نہیں چو دے، اے نو خدائیں دی ناس دھرتی دے ظلم ساندے وطن دے وچ بے وطن سنی دے شریف لوگو غریب لوگو. پلوتا حرف دعا نہیں ہوندا تے کوئی پتھر خدا نہیں ہوندا، عظیم علماء خطیب لوگو اے علم و دانش دی درس گاہیں دی شان و شوکت ادیب لوگو، اے راہبری دے فطور وچ مبتلا مریضو عجیب لوگو. میرا سوال ہے ہزار نسلاں دے بعد کتلا اساجا نسلاں ان نو خدائیں دی نحس دھرتی دی کھاد بن کے غلامی دی بے حیا فصل کو پلے جا رہسن تے اپنی قسمت دی کال وین اپنے منہ تے مل کے لہو دے دیوے محلے دے وچ بلے جا رہسن تے پترا کی تے منوتیاں من کے غلام کے تے جنے دے رہسو تے اپنے پھاسن دے جال ہتھیں دے نال کے تے ونے دے رہسو. وطن دے بچ بے وطن سنی دے شریف لوگو غریب لوگو، پلوتا حرف دعا نہیں ہوندا تے کوئی پتھر خدا نہیں ہوندا. واہ ظالم دا ظلم آکھ نہ جابر دی جفا آکھ، ظالم دا ظلم آکھ نہ جابر دی جفا آکھ، ہر گال کو بس دنیا اتے اپنی ہی خطا آکھ. حق منگنا ہوئی اپنا تا خیرات سمجھ منگ، حق منگنا ہوئی اپنا تا خیرات سمجھ منگ، مل ونی جے خیرات تا حاتم دی سخت